ہاں جی بیلیو، کی حال چال اے؟ ٹھیک او؟ امید کردے آں سب خیر نال ای ہو۔ اوہنے کہیا، اک بندہ نا مجھ نوا رہیا سی تے کولوں اک بندہ لنگھیا جاندا، اوہنے ٹائم پچھیا کہ یار، ٹائم کی ہویا؟ اوہ مجھ نواؤن والے بندے نے مجھ دی لت چکی تے اوہنے کہیا، 6 وج کے تے 15 منٹ ہوئے۔ بندہ بڑا پریشان ہویا، ٹائم واقعی ای 6 وج کے 15 منٹ ہوئے سی۔ اوہ اگلے دن بندہ فیر آیا، فیر اوہنے اوس بندے کولوں ٹائم پچھیا۔ اوہنے مجھ دی لت چکی، لت چک کے تے اوہ کہندا کہ 4 وج کے 20 منٹ ہوئے۔ خیر، بندہ بڑا پریشان اودوں وی ہویا کہ ٹائم اودوں واقعی 4 وج کے 20 منٹ۔ اوہ بندے نے ٹیماں سد لئیاں، آہ سروے والیاں ٹیماں ہوندیاں نا، اوہ بلا لئیاں، اینجیوگرافی والے بلا لئے۔ اوہناں نے وی آن کے اوہ بندے نوں ٹائم پچھیا کہ یار، ٹائم کی ہویا؟ اوہنے لت مجھ دی چکی، اوہنے کہیا، جی 7 وج کے 15 منٹ ہوئے۔ خیر، اوہ وی بڑے پریشان ہوئے کہ ایہہ کی حساب۔ جدوں اوہناں نے پچھیا نا بئی توں یار کیویں کردا، تیرا ایہہ کی سائنس آ؟ اوہنے سروے والیاں ٹیماں وی، اینجیوگرافی والے وی، اوہ جیہڑا بندہ پہلے 2 دن ٹائم پچھدا سی، اوہ ساریاں نوں مجھ دی لت دے کول بہا کے نا تے لت چک کے کہندا بئی اوہ ویکھو، سامنے ہوٹل دی دیوار تے گھڑی لگی اے۔